پھر بہاراں دی اجے چٹھیاں مدینیوں آیاں نہیں رت لنگ گئی پھر بہاراں دی یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ جے چنگیاں دی منظوری دسو مندیاں دا تھاں کیڑا ہے دسو مندیاں دا تھاں کیڑا ہے اسی مندڑے ہاں پر ہاں تیرے اسی مندڑے ہاں پر ہاں تیرے اساں ہور کسے سنگ لایا نہیں رت لنگ گئی پھر بہاراں دی یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ بے عملہ کچھ پلے نہیں ایک مان سجن نو نسبت دا بے عملہ کچھ پلے نہیں ایک مان سجن نو نسبت دا حبدار میں تیری آل دا اساں کیتیاں ہور کمایاں نہیں رت لنگ گئی پھر بہاراں دی یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ بے عملہ کچھ پلے نہیں ایک مان سجن نو نسبت دا بے عملہ کچھ پلے نہیں ایک مان سجن نسبت دا حبدار میں تیری آل دا حبدار میں تیری آل دا اساں کیتیاں ہور کمایاں نہیں رت لنگ گئی پھر بہاراں دی بے عملہ کچھ پلے نہیں ایک مان سجن نو نسبت دا بے عملہ کچھ پلے نہیں ایک مان سجن نو نسبت دا حبدار میں تیری آل دا اساں کیتیاں ہور کمایاں نہیں رت لنگ گئی پھر بہاراں دی اجے چٹھیاں مدینیوں آیاں
رت لنگ گئی پھر بہاراں دی مل کے پڑھ دو یا حبیب اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ. اصل میں بہت مشکل کام ہے یہ تو. لگیاں نے موجاں ہن لائی رکھی سونیاں لگیاں نے موجاں ہن لائی رکھی سونیاں چنگیاں کے مندیاں چنگیاں کے مندیاں نبائی رکھی سونیاں لگیاں نے موجاں ہن لائی رکھی سونیاں لگیاں نے موجاں. آقا دے غلاماں دا میں ادنا غلام لوکی کہندے خاص میں تے آماں تو بھی آماں. آقا دے میں ادنا غلام لوکی کہندے خاص میں تے آماں تو بھی آماں خاص جے بنایا بنائے رکھی سونیاں خاص جے بنایا بنائے رکھی سونیاں چنگیاں کے مندیاں نبائی رکھی سونیاں لگیاں نے موجاں ہن لائی رکھی سونیاں لگیاں نے موجاں.